سب غلامی کرے ایسی کہ یوسف غلامی کرے صورت ایسی کہ یوسف غلامی کرے ایسی کہ یوسف غلامی کرے افضل سجاری اخوایا دنیا تے سسی آ میرے بزرگ موین افضل چاند اخوایا سسی والے ایسے ڈیوٹی دا صدقہ تے اوہ مور چاہی دی ساڈے ال توجہ رہے پاس انہاں دا صدقہ کچھ بھی نہیں ہاں انہاں دی چوتی دا صدقہ جو کچھ بھی ہے سیرت ایسی کہ اغیار کلمہ پڑھے سورت نو مو نکلیا سبحان اللہ See you.
سائیاں نے او اج سائیاں نے مراد پوری کر دینی ہے